جدے وچ میرا محبوب ہے اوڑی بولے جدے وچ میرا محبوب ہے جدے وچ میرا محبوب ہے اللہ معین کاشفی رحمت اللہ علیہ فرماندے نے رات رب دی بارگاہ چرچ کر دی مولا میں رک رک کے اس واسطے گزر رہی ہوں تیرے نبی دی ولادت دی نسبت مینوں مل جائے سبحان اللہ صبح کہندی ہے مولا میں تیزی نال اس واسطے آ رہی ہوں تیرے نبی پاک دی ولادت دی نسبت مینوں ملے رات کہندی اگر نسبت ولادت مصطفیٰ اگر مینوں نہ ملی تے میں محروم رہ جانا صبح کہندی ہے مولا اگر نسبت ولادت مصطفیٰ مینوں نہ ملی میں محروم رہ جانا اللہ فرما رات تے صبح او غم نہ کرو میں اپنے نبی نو او کلاں گا یودوں رات جا رہی ہوے گی صبح آ رہی ہو ولادت کدوں ہوئی نور پیر دے ویلے کدوں ہوئی ہے نور پیر دے تانوں پتہ ہے نور پیر دا ویلا کیوں آندے نبی دی ذات تے نور تے جس دن آئے اسی پیر دا آندے نے نور پیر دا ویلا حضور تشریف لے کیڑے ویلے نور پیر دے ویلے حضور تشریف لے ہن توجہ کرے بہت سارے لوگ نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال اس قسم دی اشکال پیدا کر دے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ تو میلاد نہیں منایا تو آپ کیوں مناتے صحابہ چنڈیاں نہیں سن لائیاں تسی کیوں لاندے صحابہ مرچا نہیں سن لائیاں بینر نہیں سن لائے تسی کیوں لاندے ہن تواڈی اگر توجہ ہے تو جملہ سنو گے پھر توجہ کرے ایک درخت دی ہوندی ہے جڑ ایک ہوندا تنا جڑ ہوے تے تنا ہوندا جڑ نہ ہوے تے تنا نہیں ہوندا جڑ زمین وچ ہوندی ہے تنا باہر ہوندا جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا اگر کوئی جڑ نو جا کے پوچھے بھائی تیری تنے نو جا کے پوچھے پر تیری جڑ تے پھل نہیں دیندی تو کیوں دینا آکھے گا بدبختا جڑ ہے تے پھل دے رہے اگر جڑ نہ ہوندی کبھی پھل نہیں دیندا پر فرق ہے میری جڑ زمین تے رہ کے اپنے طریقے نال کام کر دی ہے میں باہر رہ کے اپنے طریقے نال کام کرنا صحابہ ساڈی جڑ نہیں وہ میلاد مناتے رہے تے جسی منا رہے ہیں فرق ہے وہ اپنے دور دے مطابق مناتے سن اسی اپنے دور دے مطابق مناوے اگر کوئی کبھی ہونا چنڈیاں دے نہیں چھڑ لائیاں تو تسی کیوں لاندے ہو جدوں قرآن پاک پتیاں تے لکھیا جاندا سی قرآن پاک پتھراں تے لکھیا جاندا سی قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندا سی جدوں قرآن پاک لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو چٹیاں دا تقاضا کرے تے پاگل ہے جدوں نبی دے چچا حضرت حمزہ جامع شہادت نو فرمایا ایک چادر ہے اگر سر کٹ تے پیر ننگے پیر کٹ تے سر ننگا اکا سنا چاچے دا سر کٹ کے پیراں تے کا پا دیو جدوں کفن واسطے کپڑا مجسر نہیں سی تو بینرہ دا تقاضا کرے تے پاگل ہے میلاد ہونا بھی منایا اسی بھی منا رہے ہیں فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق بنا دے رہے اسی اپنے دور دی سہولیات دے مطابق بنا دے اسی اپنے دور دی سہولیات دے مطابق میں نارنگ منڈی دے علاقے تقریر کرنے واسطے گیا انہاں بڑی لائٹنگ کیتی سی جویں ہن تسی کوٹھے تے لائٹنگ کیتی انہاں بھی بڑی لائٹنگ کیتی سی مینوں ایک بندہ کہن لگا شاہ جی اتنیاں بتیاں میں کہ خیر ہی اندر بجلی ضائع ہوندی میں کہ ساڈے ملک تے کبھی آئی نہیں اندر نہیں تھوڑی ہونی چاہیے میں کہ کنیاں کونیاں چاہیے اندر شاہ جی ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندا ہے میں کہ جتھے ایک تے ادھی نال چلدا ہے تہاڈا چلدا ہے ساڈا نہیں تانوں سمجھ نہیں آئی میں کی آکھیا میرے والی اشارے میرا اشارہ سمجھا نہیں سمجھ آئی گاما کانا میں کہا جتھے ایک ادھی نال چلدا ہے تہاڈا چلدا ہے ساڈا نہیں ہو کسی نے کھانے نو آکھیا انے آ آندا باجی انے نہیں کھانے آ ایک اکھاں جتھے چاواں جدوں چاواں جا بھی سکنا تے آ بھی سکنا میں کہ مولوی تیریاں کنیاں اکھاں نے آندا دو تے میں کہ جی ایک کڈ دئیے ایک نال کام تے چل جانا آندا کام تے چل جانا پر چہرہ سونا نہیں لگدا میں کہ اے ہوئی تینوں میں دسنا چاہنا تیریاں دو اکھاں وچوں ایک کڈ دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا اے لائٹاں تھوڑیاں ہون نبی دا میلاد والا بیڑا سونا نہیں دے واسطے
جدے دل وچ حضور دا پیار جدے دل وچ حضور دی محبت آؤ جس کمرے وچ میرے مصطفیٰ دی ولادت ہوئی اس کمرے وچ بیبیاں ہور بھی آ سن یہ تساں علماء کو سنے حضرت حوا آ گئیاں ہاجرہ آ گئیاں مریم آ گئیاں آسیہ آ گئی حضرت آمنہ پوچھا مبارک کیوں دیندیاں جے تسی کون ہو مکے دیاں رہن والیاں نہیں ایک نے دسا میں حوا ہاں دوسری آ کے ہاجرہ تیسری آ کے مریم چوتھی آ کے آسیہ اللہ آکھیا تواڈے بڑے مرتبے نے بڑے مقام نے جے ہور مقام لینا جے تے مکے جاؤ میرے نبی دی ماں دیاں خادمہ بنا جملہ پھر ہوئی ہے جس ماں دی خادمہ حوا بنے جدی خادمہ حاجرہ بنے جدی خادمہ مریم بنے جدی خادمہ آسیہ بنے انہاں خادمہ دے اے مقام نے پھر مخدومہ دا کی مقام ہوئے جے پھر بھی بندہ بکواس کرے نبی دے ماپیاں بارے عزیز کہنے ہو دے روزے جئی او تھا کوئی نا او دے روزے جئی او تھا کوئی نا سونے جیا پوت کوئی نا او سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی او ماں کوئی نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی او ماں کوئی نا او ماں کوئی نا سونے جیا پوت کوئی نا او دی ماں جئی او ماں کوئی نا سونے جیا پوت کوئی نا حضرات جس کمرے اندر نبی پاک دی ولادت ہوئی اس کمرے اندر ایک بی بی ہے جدا نا شفائے وہ بی بی باہر آئی دوڑ کے گھبرا کے اندر آئی بی بیاں پوچھا شفا نہیں بولتے صحیح تو باہر گئی سے دوڑ کے اندر کیوں آئی ہے وہ کہنے لگی جو میں دیکھے اگر تسی دیکھ لو تسی پریشان ہو جاؤ نہ کیا دیکھے کیا جدی جال تو انظر الى النجوم تجلا وہ کہنے لگی بی بیو میں دیکھے آئے آسمانہ تو ستارے آکے آمنہ دے اٹھے دے چمک رہے جال تو انظر الى النجوم تجلا میں دیکھیا آسمانہ تو تارے آکے نہ تھلے آمنہ دے کوٹھے کندہ تے چمک رہے وہ سائنس کہیں دیئے تارا ایک ہی زمین نہ بڑھا ہے کی سمجھے ہو تسی کی سمجھے ہو تسی میں کیا کیا ستارہ ایک ہی زمین نہ بڑھا ہے سائنس کہہ رہی اگر ایک تارا زمین تے آ جائے تو انجھے جی میں زمین تے ٹکن آ گیا لیکن اتھے نجم دا ذکر نہیں نجوم دا ذکر میں زیادہ تارے بیٹھے جال تو انظرو الن نجوم تجلا میں زیادہ تارے بیٹھے انہیں تھی عظمت مصطفیٰ کی ہے حضرات ان توجہ کرو رب کائنات نے فرمایا او ستارے ہو جتھے تو اصل مقام ہے ہوتے تسی ہوتے ٹھیک ہو پر جدوں میرے نبی دے دروازے تے آنا جے پھر بڑیاں بڑھ کے نہیں بلکہ چھوٹیاں بڑھ کے آنا ستاروں سے کہہ دو کہ کچھ کریں آتاب منور آتا ہے ستاروں سے کہہ دو کہ کچھ کریں آتاب منور آتا ہے پیمبر تو سب آ ہی گئے پیمبر تو سب آ ہی گئے اب پیمبروں کا پیمبر آتا ہے پیمبر تو سب آ ہی گئے اب پیمبروں کا پیمبر آتا ہے حضرت جی وقار نبی پاک اپنی امی جان دی گود چاہے حضرت آمنہ پاک فرما دیا نے صدا لائی تو صلاح صدا فرمایا لوگو میں
ترا جھنڈے ویکھے عالم بالمشرق ایک مشرق چ لگا ویکھیا عالم بالمغرب ایک مغرب چ لگا ویکھیا عالم فی ظہر الکعبہ ایک بیت اللہ دی چھت تے لگا ویکھیا رب کائنات نے یہ جھنڈے صرف آمنہ پاک نو وکھائے نے کسی اور کی بھی نہیں دیکھے کسی آنکھوں گے شاہ کی وجہ کی کسی اور کی بھی نہیں جھنڈے ویکھے کیوں نہیں جدوں خامد فوت ہو جائے اللہ خامد دے فوت ہو تو بعد پتر عطا کرے تے ماں دے دل وچ سوچ آندی ہے یہ باپ تے سر تو چلا گیا ہن پتہ کوئی نہیں ایدی پرورش کیویں ہوے گی پتہ نہیں ایدا خیال کیویں رکھیا جائے رب کائنات نے فرمایا آمنہ ایک کدی نہ سوچی ایدا باپ سر تے کوئی نہیں یتیمی دی حالت چاہے میں رب ہو کے وعدہ پیا کرنا جڑا جھنڈا مشرق چ لگا ویکھیا جڑا جھنڈا مغرب چ لگا ویکھیا اے آیا تے یتیم بن کے پر میں رب ہو کے وعدہ پیا کرنا قیامت تک دی عظمت دے جھنڈے مشرق وچ بھی لہران گے مغرب وچ بھی لہران قیامت تک ایدی عظمت چندے مشرق وچ بھی لہران گے تے مغرب وچ بھی لہران گے اسی رہن والے ہم مشرق تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد لبیک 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 یا رسول اللہ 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 لبیک وہ جو ہے اینج نہیں ڈاٹ کیا کو سبحان بڑے سست بیٹھے ہو تسی محمود میلاد دی محفل جی آکھو سبحان اللہ اکبر تواڈی توجہ ہے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم کے دیوانے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی امی جان ترے جھنڈے ویکھے اللہ لوا رہا مولوی اندر جھنڈا نہیں جانا چاہیے میں کہتے نو جھنڈا نظر آیا تھلے ڈنڈا نظر نہیں آیا اللہ خوشیاں منا رہے اور محبوب دے کے اللہ خوش ہو رہا کدی جھنڈے لوا کے کدی ستارے چمکا یہ میں نہیں کہتا شیخ محقق اللہ اطلاق محدث شاہ عبدالحق محدث دیوبندی آپ فرماندے امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ آپ فرماندے پتہ جی شیخ محقق کون جنہیں 18 سال مصطفیٰ دے قدمہ وچ بیٹھ کے درس حدیث دیتا ہے اپنی داڑھی نال مصطفیٰ دے در تے جھاڑو دیتا ہے تے روز مصطفیٰ دا رات رات دیدار کیتا ہے جدوں مصطفیٰ فرمایا دہلی چلا جا اور دہلی آ کے دل نہ لگے ایک دن رات نبی دی دیدار دی خاطر تڑپ دیا نیند آئی آنکھ لگی قسمت جاگ گئی آنکھ آ گئے رد الحاد اتنے ڈیوٹیاں محل آئیاں اتنے کلمہ چبیت دیدار کرتا رہے انہوں سے آ کے دیدار کرایا امام سیوطی نے جنہوں 72 تو زیادہ مرتبہ میرے نبی نے سر دیا کھانا دیدار کرا یہ سنیت کوئی یتیم مسلک ہے اہل سنت کو یتیم مسلک ہے یہ دے پیچھے بڑے بڑے اولیات علماء دا ہاتھ آپ فرماندے رب محبوب دے کے خوشی کر ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے تو رونے ہیں اللہ دے کے خوشیاں کر رہے ہیں یہ تے گل سنو میری محنت تے تھوڑا جاتے غور کرو کہ محنت نے کی میں بھی تانوں سیدھا میلاد پڑھ کے سنا کے جا سکتا میں محنت پہ کرنا پہ نہیں انہاں دے پلے کچھ پہ جائے اللہ محبوب دے کے خوشیاں کر رہے ہیں ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے اسی رونے ہیں اللہ کیوں خوشیاں منا رہے ہیں توجہ رکھا جائے ساڈا محبوب ساڈے تو جدا ہوئے نا تے دور ہو جاتا اسی تاں رونے اللہ نے محبوب سانو دتا تے ہے پر دور نہیں کیتا گل بدل گئی جدوں تک مصطفیٰ عطا نہیں کیتا جتھے خدا سی اوتھے مصطفیٰ سی تے جدوں محبوب دے چھڑیا ہن گل بدل گئی جتھے مصطفیٰ ہے اوتھے خدا
گل بدل گئی نواجت اللہ تبارک جتھے مصطفیٰ ہے اتھے ہی خدا اللہ جدا کیتا ہی جسے بات رب خوشیاں منا اسی لے کے محبوب خوشیاں کر وہ جیسے نہ ہنجار ہیں جنہاں نہیں میں 12 ربیع الاول دا کل اسی جلوس کڈیا قبلہ ایک بندہ میں نے پوچھنے لگا تقریر ہے پہ جلوس کتے لکھے جڑا تو جلوس کڑ دے ہوئے کتے لکھے ہے ایک کوئی سارے کٹھے کٹھے ہو گئے اور کہیں دے ہو میں کہا سورہ بقرہ پڑھو اوڑی اوڑی آکو سبحان اللہ تو انہوں ایڈی بڑی دلیل جائے سورہ بقرہ شریف حضرت یونس علیہ السلام جب مچھلی دے پیٹ چ گئے میں چیلنج کر کے کہہ رہے ہیں سورہ بقرہ دی تفسیر پڑھ کے دیکھ لو اگر نہ ہوئے تو سید ممبر تے بیٹھ کے پڑھدا پیا جڑا مولوی ممبر تے بیٹھ کے جھوٹ بولے دی زبان کتر دے میں دلیل پہ دینا یونس علیہ السلام جب مچھلی دے پیٹ چائے تے جس دریا وچ جو مچھلی رہندی سی اس دریا دے کنارے اوتے ایک بستی والے رہندے سن او ہر ہفتے والے دن مچھلی دا شکار کردے سن انہاں دا زیادہ راہ یہ سی شکار کردے سن مچھلی بیچدے سن اپنے پیٹ پالدے سن تے اللہ دی قدرت ویکھو جدوں حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ گئے تے ہفتے والے دن او مچھلی جدے پیٹ چلنا دا نبی ہے اس کنارے تے اوندی وہ ہفتے والے دن شکار کرتے سن تے او مچھلی ہفتے والے دن اس کنارے تے اوندی سی جڑے سانو کہندے نا ربیع الاول دی 12 دی چھٹی کیوں کردے جو سن لو جدوں مچھلی اس کنارے تے اوندی سی نا اللہ فرمایا او بستی آیو مولا حکم فرمایا ہفتے والے دن شکار نہیں کرنا یا اللہ کی کریے فرمایا چھٹی کرو یا اللہ کیوں فرمایا ہفتے والے دن اس کنارے ہوتے او مچھلی ہوندی ہے جنہیں پیٹ وچ میرا نبی ہے پتہ لگا پاک ہستی آ جائے مبارک دن آ جائے تو چھٹی کرانا رب دی سنت اچھا اللہ جی جلوس کتے لکھے اچھا ہن توجہ کریں جدوں مچھلی ہفتے والے دن اس کنارے تے اوندی سی نا تے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس بنا کے نکلدیاں سن اس کنارے تے اوندیاں سن اس مچھلی دا طواف کردیاں سن جدے پیٹ وچ اللہ دا نبی نہیں سمجھے جملہ میں جملہ پھر دینا جدوں مچھلی ہفتے والے دن اس کنارے تے اوندی سی نا تے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس بنا کے نکلدیاں سن اس کنارے تے اوندیاں سن اس مچھلی دا طواف کردیاں سن جدے پیٹ وچ اللہ دا نبی تے اس دریا وچ کلیاں مچھلیاں نہیں سن رہندیاں مینڈک وی رہندے سن اللہ کرے سمجھ جاؤ عقل مند واسطے اشارے کافی اودے وچ ڈڈو وی رہندے سن مینڈک وی رہندے سن وہ پتہ کی کرتے سن جدوں مچھلیاں اکٹھیاں ہو کے تے جلوس بنا کے نکلدیاں سن او نال نہیں سن ٹردے کناریاں چ پوٹھے دے کے گڑے میں تو انہوں ایویں تقریر سنا رہی میرا تو سینہ باہر آ چلتا کی کردے سن ڈڈو نال نہیں سن گڑیں بڑا کرتے سن نال نہیں سن توجہ کرے جملے سمجھے وہ نال نہیں سن ٹردے گڑیں بڑا کرتے سن تسی آکھو گے شاہ جی وہ مچھلیاں کیوں جلوس لے کے نکلدیاں سن اکٹھیاں ہو کے نکلدیاں سن اچھا وہ مچھلیاں سن حلالی انہاں نوں نبی دی عظمت دا پتہ سی مینڈک سن حرامی عظمت نوں نہیں سن جان دے جنہاں حلالی ویکھنے ہون 12 ربیع الاول والے دن ویکھ لوے لبیک دے نعرے مار دے نظر ہونا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک
من سب نبيا فاقتلوه من سب نبيا فاقتلوه من سب نبيا فاقتلوه توجہ ہے جی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر میں جلوس دی دوسری جلوس دین لگا توجہ ابن اسحاق نے اس روایت کو نقل کیتا توجہ میرے بل ہے توجہ میرے بل ہے جدوں میرے نبی پاک ہجرت فرمائی تے سراقہ میرے نبی دے پیچھے لگ گیا سراقہ میرے حضور نے پیچھے مڑ کے دیکھا پیچھے مڑ کے حضور نے دیکھا سبحان اللہ تے سراقہ دے گھوڑے دے سواری دے پیر زمین وچ دنس انہیں آکھیا تسی اللہ دے سچے رسول ہو تو مینوں معافی دے دیو میں دوبارہ تواڈے پیچھے نہیں ہوں حضور نے دعا کیتی نکل گیا لیکن فطرت چنگی نہیں سی پھر پیچھے آ تین واری جی آقا علیہ السلام نے فرمایا سراقہ بس تم تے میرا پیچھا پیا کرنا تے میں تینوں ایک نوید دینا چاہنا ایک وقت ایسا آئے گا تیرے ہتھاں وچ کسر و کسرت دے کنگن پوائے جانے تے تاج سر تیرے سر تے سجایا وقت گزرتا رہا حضرت ابو بکر پاک دا دور گزر گیا حضرت عمر پاک دا دور آ گیا ایران فتح ہو گیا کیسر و کثرت دے کنگن بھی آ گئے تے تاج بھی آ گئے حضرت عمر فرمایا نا سراقہ او سراقہ نو بلاؤ سراقہ سر تے تاج رکھیا کنگن ہاتھ وچ پوائے تے حضرت عمر فرمایا گل سنو اینوں بٹھاؤ سواری یہ چلے اگے اسی سارے جلوس لے کے نکلنے پیچھے تے گلی گلی بازار نعرے مار کے دسیے اج نبی دی منہ وچوں نکلی گل پوری ہو گئی جو حضور فرمایا سی نا آج پورا ہو گیا امام ابن اسحاق فرماتے نے کہ اسی طرح انہوں اگے لایا تے پیچھے جلوس لے کے گلی بازار تے نعرے مار دے جان اے لوگو نبی پاک دے منہ وچوں نکلی گل آج پوری ہو گئی ہے اور میں بات تو دسنا چاہتا کہ نبی پاک دے منہ وچوں گل نکل کے سچی ہو جائے تے سیاپا اور جلوس لے کے نکل دے تے جس دن نبی آیا اگر کوئی اس دن جلوس کڑ لیتے منا کے ملے پر اسی حضور دا ذکر کرنے سانو پتہ سانو تے آقا بچا لڑے فکر دیو نا جنہاں دا ہے کوئی نہیں مولانا روم رحمت اللہ علیہ نے مثنوی وچ حقائق نقل کیتی ہے فرماندے نے بکری اجڑ نال وچھڑ گئی تے مگر لگ گیا بگیاڑ یہ گل ذہن وچ رکھا جے بندہ جماعتوں ہٹ جائے بگیاڑاں وس پے جاندا جماعت وچ رہے اپنی جماعت نہ چھڑیا جائے اپنا اجڑ نہ چھڑیا وہ ہن بکری وچھڑ گئی مگر بگیاڑ لگ گیا بکری اگے بگیاڑ پیچھے بکری اگے بگیاڑ پیچھے بکری بچن واسطے دوڑ دی بگیاڑ پھڑن واسطے دوڑ دے بکری ماری چھلانگ تے دل وچ کھب گئی پیچھے بگیاڑ تیز لگا ہوندا سی اونے چھال ماری او بکری تو اگے جا کے کھب گیا بکری ہسن لگ پئی نے کہ ہسی کیوں ہے انہوں نے کہا میں اس تو ہسی ہاں پر میرا مالک تے ہے وے انہیں جدوں گھر جا کے بکریاں باڑے بھی تاڑنیاں نے انہیں پہلا گڑنیاں نے کہ جے وچ میں نہ ہوئے تے انہیں کہنا وہ چینی تے اوتھے رہ گئی اوے انہیں تے مینوں لین آ جانا ہے اب بگیاڑا تیرا کون سنیوں تانوں سمجھانا پیندا اور ساڈے تے ہے نے اسی اسے واسطے کہنے گناہگار جو معاشر میں فریاد کریں گے آیا سرکار کہیں گے آیا ہوں سرکار کہیں گے آیا سرکار کہیں گے سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں سر سجدے ہوگا تو کھل جائیں گی زلفیں پھر امت کی بخشش کا اصرار کریں گے پھر امت کی بخشش
کا اصرار کریں گے یا اللہ گناہگار میں بدعمال میں سیاکار میں قیامت والے دن کے میں بخشے جان گے اللہ فرماتا والا صوفہ یوتی کر بو کفتر بو اساں تے تینوں ہی راضی کرنا ہے جویں تو آکھے گا اسی انجے ہی کر دیاں گے سنا دو یہ معیدہ سنا دو یہ معیدہ سنا دو ہوگا وہی ہوگا جو یار کہیں گے ہوگا وہی ہوگا جو یار کہیں گے یا اللہ پولیس رات مارنا ڈری تے تلوار نہ تیرے اے گناہگار تے بدعمال سیاکار جویں گزراں گے اللہ فرمائے گا سونیا تیرے نال پیار کرنے والے ابو جہل ورگے نہیں ابو لہب ورگے نہیں یہ قہر غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے جانے والوں سے ہو سنیو تیرے جانے والوں سے تو ہم پیار کریں گے تیرے جان